کنجر، بڈھے بارے بندہ بن جاندا اے بنجر۔ وے تے مینوں کیوں وکھا رہیا ایں منظر؟ منظر اس واسطے وکھا رہیا کہ میں جوان ہاں، جوان ہاں۔ تے حرامزادے۔ ایہہ ساریاں گلاں ہن بیکار۔ چھڈ جھگڑے تے کریے پیار، دم آوے نہ آوے۔ بلکہ نہ آکھسیں اج توں بعد میں منجی کتھے ڈاہواں۔ پیڑ کردیاں پئیاں نیں۔ آ بڈھے بندے دی ناپ آ، اٹھ کے منجی ڈاہ، نہیں تاں میں تیرے واسطے اینوں فیڈر نہ بنا لیاواں۔ اسکوپ 360 کا اس پروگرام کو شروع کرنے کا سب سے اہم مقصد یہ ہے۔ اوئے ایسا بندہ ہووے جیہڑا مینوں منجی پا دیوے۔ ہن تاں بہہ بہہ تے میرے پیر ای مسم گئے۔ چوپی۔ آ کی ای سویر نال؟ میں آہدا منجی پا دیویں، دھپ تے بہوی آ۔ چلو کوئی نہیں، خیر ہے، میں وی بہہ رہنا، میں آں توں وڈا بھرا ایں، منجی اٹھ کے توں ہی چا ڈاہ۔ تے وڈے بھرا پیو دی جا تے ہوندن، منجی توں ڈاہ دے چوپی۔ او بھاؤ، اماں آکھدی چوپی منجا توں ڈاہ دے، ابا وی آکھدا چوپی منجا توں ڈاہ دے، ہن بھاؤ توں وی آکھدا پیا چوپی منجا ڈاہ دے۔ تے میں منجے ڈاہون جوگا ہاں؟ او میں کم والی نہیں ہاں، میں تیرا بھرا ہاں۔ اماں نوں تاں ابا منجی ڈاہ دیسی، توں مینوں ڈاہ دے۔ میں بڑا اوکھا بیٹھاں، بہہ بہہ تے میرے پیر پیڑ ہوندے پئین۔ آ تیریاں لتاں جو پیڑ کردیاں پئیاں نیں، آ بڈھے بندے دی ناپ آ، اٹھ کے منجی ڈاہ، نہیں تاں میں تیرے واسطے اینوں فیڈر نہ بنا لیاواں۔ کاکا بنیا کھلا ایں۔ فیڈر نوں رہن دے، توں منجی ڈاہ دے۔ منجی ڈاہ۔ اوئے، کم تے نہیں گیا نا، ذلیل دے بچیو؟ اے ابا۔ ہاں؟ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ تھلے بیٹھے نیں، منجی ڈاہ تے بہہ جاؤ آ۔ ہن بہہ جا۔ اراں، اراں میرا پتر، اراں۔ اراں میرا پتر، ایتھے بہو۔ او کم کم وی کرنا ای کہ ساری دیہاڑی توں ایتھے ہی بیٹھا رہنا ایں؟ ابا، میں کم بڑا کرداں۔ جیہڑا میرے نال مستری کم کریندے، او بڑا ڈھلا اے تے ہڈ حرام اے۔ اوہدی وجہ توں ترے چار چھٹیاں ہو گئین۔ او آپ چھٹیاں کریندے۔ واہ جی واہ، ایہہ ہن پیو نوں گیڑا دیندا پیا، ذلیل دا بچہ۔ اوئے میری سوہنی، اوئے میری سوہنی پتری، میری مسترانی کانڈی، توں مینوں چکر نہ دے، توں مستری بدل لے۔ جیہڑا ڈھلا اے نا مستری، کوئی تیز مستری نوں ہتھ پا۔ میں ہک ویری تیز مستری نوں ہتھ پائے، پر میرا ہتھ پائے جیب نوں گئے۔ مڑ اس مینوں مارے، اس کولوں بعد میں تیز مستریاں نوں ہتھ پانا چھوڑ دتا۔ او میرا پتر، او جیویں توں جیباں نوں ہتھ پاون لگ گیا نا، او نہ ہووے کسے دے میں تینوں چھڈ دیواں۔ او توں کم تے کیوں نہیں گیا؟ اوندی اینی کو جان ہے تے تسی اوندے سرے ہوئے کھڑے، جیہڑا تہاڈے ورگا مشکرا تیرا دوآ پتر ہے، اوہنوں وی کوئی گل کر لیا کر۔ آ کرنا، چپ کر، چپ کر۔ آ جاندا نہیں کم تے؟ اے ابا، میں کم تے کی جاواں؟ آ جیہڑا تیرا پرھا بیٹھا ہے، چنگڑاں دی نالے پانی، اے مینوں کدی آکھدا ہے، مینوں منجی ڈاہ دے، کدی مینوں آکھدا ہے، سراہنا چا کے لیا دے۔ سویرے میں اٹھی جاں تے مینوں پیا آہندا آ کے مینوں پھٹی تے بہا کے نوا۔ ہن میں دس کی کراں تے کی کم کراں؟ دوویں پیو پتر تسی میرے ماڑے دے پتر دے مگر پئے نے۔ تے رہی کمائی دی گل، توں پتر کدی نہ کما کے ماں دی تلی تے دھرسیں۔ اوئے اماں، او ساریاں دھمکیاں مینوں لائی رکھدے نے، اوہنوں اوہدی تعریفاں کیتی رکھنی ہے کہ میں تیرا پتر نہیں ہاں۔ او چپ کرو، چپ کرو۔ ایں کر، اینوں لے جا۔ او شفیق مستری نہیں؟ ہاں۔ اوہدے کول لے جا۔ اینوں شفیق مستری لے گئے تے اوتھے ایندیاں روٹیاں، ایندیاں اٹاں، ایندے جیہڑے تامی ہونے نے، مینوں چانے پونے نے ابا۔ نہیں چانے پوندے، میں آپے اوہدے نال گل کرساں، اوہدے متھے لا جا۔ جا اے۔ اٹھ۔ ذلیل دے بچہ، کم کر لیا کر۔ چلو ٹھیک ہے۔ ابا۔ جا اگاں، ہاں۔ اینوں چا کے نہ لے جاواں میں؟ آ نہیں جاندا پیا۔ اچھا جی۔ ٹر جا۔ آ جا، آ جا۔ پتہ نہیں ڈھلی بنا کتھوں جم پئی، میرے پیش پے گئی۔ آ جا، آ جا، آ جا۔ پاؤ رکا میری۔ سن۔ اوئے ہن تینوں کیہڑی موت پے گئی اے؟ گل ایہہ اے کہ روٹی دوپہرے ابا پچا دیسی یا میں ہنے لئی جاواں؟ او پہلے دینہہ دے ای بھورے آ۔ اوئے ہالی آپاں اوہدے گل کرن جاندے پئے، پتہ نہیں کھرے دیہاڑی لگنی اے کہ نہیں لگنی، تینوں پہلے روٹی دی پے گئی اے۔ بہرحال، احتیاط تاں چنگی چیز ہوندی اے، اسے وجہ توں میں احتیاط دی کوشش کر رہیا۔ ہو سکدا اے او روٹی نہ دیون تاں میں بکھ توں مر جاواں۔ بڑیاں توں احتیاطاں کردا پیا۔ او فالنامے دے گندے طوطے، اگاں ٹر، میں کوئی تینوں شملہ بھاری چھڈن جاندا پیاں؟ اگاں ٹر، ٹر اگاں۔ او حسن بانو، اپنے پتر دے کم ویکھ لے۔ چوترے توں پیر پٹا نہیں سوں، بکھ پہلاں لگ گئی سوں۔ اوندی اینی تاں جان اے، تینوں بکھ نہ لگے تے ہور کی کرے؟ اگے تاں گلاں نال اوندا ڈھڈ بھر چھڈے۔ گل تیری صحیح اے، مینوں وی بکھ لگ گئی، جا روٹی پکا۔ تیری بکھ مٹدی ای نہیں، پتہ نہیں کتھے کتھے تینوں بکھ۔ تیری کوئی ذلیل دی بچی، میں جا تے ابدوں کھا لینا، ماسی کروں۔ او جگے دی جان عذاب تے چڑھی پئی اے۔ او میری بیگم میرا ذری نہیں احساس کردی۔ او بیگم گھٹ لگدی اے تے دشمن میری زیادہ لگدی۔ او جدوں لے کے آیا تے میرے ہتھ دی انگل رنگی آہی۔ ہن کھا کھا تے قربانی والے دنبے طرح پڑی پئی اے۔ منجی دے اتے بیٹھی اے تے ایندا ایسا کڑاکا کڈھیا سو، ہیاں چوڑاں ساریاں دوہریاں ہوئیاں پئیاں۔ او جگیا، کی کردا بیٹھا ایں؟ میں آ کٹا پھڑی بیٹھا، تے اینوں فیڈر پہ پوانا۔ اس وچارے دی ماں مر گئی۔ او چن انھا تاں نہیں ہو گیا، ویہندا تاں پیا منجی لئی بیٹھا۔ او میرے والی رن منجی توڑ دتی اے۔ ایہہ ہن میرے کول جڑدی نہیں پئی، میں جوڑاں دا کوئی حساب لاندا بیٹھا۔ منجیاں نہ جوڑ، توں پیسے جوڑ۔ میں عمرے تے جاندا پیا تے توں کی کیتا اے؟ میں بریانی والی دیگ کراں چا، مڑ خوش ایں؟ او نہیں چبل جیہا کہ، میرے کہن دا مطلب ایہہ نہیں آ۔ ہن عمرے دی میری ٹکٹ لگ گئی اے۔ توں ہن جانا سی، جانا ای کہ نہیں؟ او میں کیویں جاواں؟ او میرے گھر دیاں مینوں ملدیاں پیاں سزاواں۔ آ کیہڑا آ گیا بوہے تے؟ او جیہڑا وی آیا گیا، لگ گیا بوہے دی ڈنڈ نال آ۔ آیا آندا پیا۔ آئی لکھا بڈھے اٹھ دی گیڈ کدے وگی آندی۔ او میاں چن، ہن توں میری من، میرے گھرے آندے پئے نیں مشری چوچے، توں جا، میری گنجائش نہیں اے۔ جدوں اللہ بلایا اودوں آ جا۔ چلو ٹھیک اے بھائی۔ ہاں۔ تے منہ گندی نسل دیا، میرے آ کلے چ وجیا، میرے دل دا واہ کڈھوں اے۔ اگے منجی رکھیا ٹھڈا اے، تاں گل وچ چھٹا۔ ایڈیا میرا بھیڑی ٹیوب دے پنچر آ۔ ہاں۔ توں آیا کی کرنا اے؟ حسنین نے گلایا منجی نہ بنوانی آئی۔ او لکھ دی لعنت ای۔ او درکھاناں دی غریبی آ۔ اودوں میں تینوں آکھیا چھوٹے سائز وچ مینوں منجی بنا دے، تے توں پیڑھی بنا تے جے گھلی۔ او پیڑھی نہیں آہی، او منجی آہی، پر میں آودے سائز دی بنائی۔ تینوں نہیں پسند آ نا، تے مینوں واپس چا کر۔ اکھے نہیں پسند آئی تے مینوں چا واپس کر۔ او میں تینوں کتھے دیواں؟ او اتھے باہر پئی ہوئی آہی، گوانڈھیاں دا بال مریا، او منگ کے لے گئے میت پا کے قبرستان۔ او منجی نہیں ہن واپس ہونی میت والی۔ تے استاد نے مینوں بلایا، منجی بنوانی اے کہ نہیں؟ او منجی بنوانی اے تے ہن منجی میں کیویں چا کے لجاواں؟ پرانے وقتاں دی اے، ہولی جی نہیں اے، بڑی بھاری اے۔ میں کھوتی ریڑھی تے رکھ کے لے آؤنا تے بنوا لیساں۔ استاد نوں آکھ چا 2 کو گھنٹے ٹھہر کے آساں۔ چلو ٹھیک اے، جیویں تیری صلاح اے۔ تے جلدی گھلا دے مگر، ہیں؟ او گھلا دینا، کھرلی دے ٹائر آ جا۔ یہ جاندا پیا ویکھ۔ اے درکھان بنے پھردے نیں، درکھاناں دے تیسے کو جیڈا سارا اے۔ جگیا، چل اوہدے مال جا کے کھوتی ریڑھی جو تے موڑے لے جا منجی۔ بنوا لے۔ رن میری دا کوئی قصور نہیں، قصور سارے میرے نیں، کیونکہ میں اونوں ویاہ کے لیا بیٹھا تے چڑھیا عذاب تے پیاں تے پے مصیبت نوں گیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ اعوذ باللہ۔ نی شہزادی، بڑے سوہنے ہو تسی جی، ڈاڈھے ہی سوہنے ہو، میرے دل نوں بھا گئے نیں، بھا۔ وے، وے، کوئی نویں گل کر۔ کی پرانا جیہا ڈائیلاگ توں گھسیا ہویا بولی جانا ایں جی، تسی بڑے سوہنے جے، تسی بڑے سوہنے جے۔ او شہزادیو، جیویں تسی آکھسو میں بول لینا، تسی بڑے چنگے نیں، تسی بڑے سوہنے نیں۔ ہائے اللہ۔ وے توں مینوں جیہڑا اے نا مردانہ گھٹ تے زنانہ بہتا لگنا پیا ایں۔ اس گل نوں چھڈو، میں رلے ملے ای آں۔ تے رہندے کتھے ہو جناب؟ وے کپاہ ٹکن آلی گل اے نا، میں رہنی آں جنگلاں چ۔ ہاں، جنگل چ منگل ٹھیک ہوندا اے۔ تے جنگل چ رہنی ایں، ایندا مطلب اے کہ جنگل تے پے جاون میرے پیار دے تینوں سنگل۔ بکواس نہ کر وے لمی تری آلے کنجر۔ کنجر؟ بڈھے بارے بندہ بن جاندا اے بنجر۔ وے تے مینوں کیوں وکھا رہیا ایں منظر؟ منظر اس واسطے وکھا رہیا کہ میں جوان ہاں، جوان ہاں۔ تے حرام زادیا، جا کے اپنی سوانی نوں دس۔ ہیں؟ کیہڑی سوانی؟ سوانی تے خواباں چ توں آنی ایں۔ میں تینوں، آ وے، کتھے رہنی ایں؟ جنگل وچ؟ وے میں ادھروں کن پٹی دے تھلے دینی اے تیرے۔ جنگل وچ نا؟ تینوں آکھی تے جانی آں جنگل چ رہنی آں، جنی کو تیری عمر ہیگی اے نا، جا کے قبراں دے ڈیزائن ویکھ۔ ہاں۔ توں کڑیاں دے جیہڑے رستے روک کے تے توں اگوں اے لگا اے۔ اچھا جی، میں جنگل وچ آ جانا، تسی جاؤ، میں تہاڈا پیچھا کرساں مردے دم تک۔ غرق ہو پراں، اتھوں پیش پے گیا۔ ہائے، ایڈی سوہنی لڑدی آندی لگی۔ اے مردے کھان آلی، گر جا، ہن نہ دوبارہ میرا پیچھا کریں، نہیں تے مار مار چھتر جیہڑے نا تیری تری بہا دیاں گی تھلے۔ ہائے، ایہہ تے غصے چ بڑی پیاری لگدی اے۔ اسے واسطے تاں تیری سادگی میں اتنا حسن ہے، نہ جانے سنگار کیا ہوگا۔ اور تیرا غصہ اتنا اچھا لگدا اے، نہ جانے پیار کیا ہوگا۔ ایہہ تاں بڑا چنگا ہو گیا جیہڑا ٹائمو ٹائم چلا گیا۔ نہ وے میرا بھرا، جتھے تک میرے بندے دی فلائٹ نہیں نا اڈی، میں اتھے تک اتھے کھڑی رہی آں۔ جس ٹائم اڈی میں تاں واپس آئی آں۔ او میری بھین، ایہہ تاں ہو گیا سارا ٹھیک۔ تے تینوں پتہ اے، مینوں وی شوق اے پئی جدوں بھنوئیا واپس آ جاوے نا میرا، تے میں ای جاونا سعودی، جہاز دے جھوٹے لون دا مینوں بڑا شوق اے پیا۔ ایویں خنزیرا، تینوں جہاز دا شوق اے تے تینوں عمرے دا شوق کوئی نہیں۔ میرا بندہ تے نال خیر دے عمرہ کرن گیا اے۔ او میری بھین، میرے کولوں سچی پچھیں نا تے مینوں جہاز دا وی شوق اے تے عمرے دا شوق اے۔ ایتھے دوویں بھین بھرا ہن گلاں نہ کرو، جیہڑے گھر پراہنے بیٹھے نیں، اوہناں نوں کوئی روٹی پانی چل کھوائیے۔ او میری بھین تے میرا رولا اے۔ او بھین، مینوں جہاز تے جھوٹا لون دا بڑا ای شوق اے پیا۔ اچھا، جھوٹا لون دا بڑا ای شوق اے۔ جے ہویا تیرے نصیباں چ نا، تے تینوں جھوٹا ضرور ہوسی۔ نالے دوئے نمبر تساں گھر چلو، میں جانی آں ساگ توڑن۔ میں ساگ بڑا مزے دا بنانی تے مہماناں نوں کھوانا اے۔ چل جاؤ اگے۔ چل آ جا یار۔ او کی گل اے؟ اتھے توں اٹ کیوں نہیں پھرائی آندی؟ کیوں سوچاں بہہ گئی ایں؟ کی دساں مستری صاحب، کمزوریاں مار سٹے، اٹ ای نہیں چوندی پئی۔ توں کوئی کھا پی لیا کیتا کر۔ بڑا کھانا مستری صاحب، کریانے آلی دکان تے 20,000 پاپڑاں دا ہویا کھڑا اے۔ او ولی سلانٹی، ایہہ جیہڑے توں 20,000 دے پاپڑ کھادے نیں، اس 20,000 دا توں ددھ پی لویں آ تے تیری جان اتنی ہور ہووے آ۔ او بھیڑی ماں دے ملاپا۔ مستری صاحب، زیادیاں گلاں نہ کرو۔ تساں ایڈے جاڑے پہلوان کوئی نہیں وے۔ تہاڈی طبیعت تے میری طبیعت دوویں ایویں لگدے جیویں سالاں بنوائیاں ہوون۔ اوئے، جناں گلاں تے زور دینا، اینا کم تے خیال کر، اور پھڑا اٹ مینوں۔ مستری صاحب، آپوں جانوں تاں بڑی چالاکی کرینا، پر کی کراں، کم نبڑدا ای نہیں پیا۔ مستری صاحب، مینوں لگدا اے تسی وی دیہاڑی نہیں کرنا چاہندے نیں۔ میرے بھرا نال گپاں تے بیٹھے رہے، ٹھیکیدار لگا ہوسی تے آپاں تناں اڈا کے باہر مارسی۔ گھنٹے بعد مینوں اٹ پھڑیندا اے، ایہہ تے میں وی گھراں رکھ میرے پئے۔ ایہہ گھنٹے بعد ایہہ تے پھڑاندا پیا، توں اوہدے نال گلاں تے ڈٹا کھڑا ایں۔ اوہ توں کم نہیں ہوندا، میں اوہناں دا کم چھیتی نہ کر۔ مینوں اگے پیا آہندا کہ گھنٹے بعد ریڑھی ریت دی لے کے آؤنا۔ ہن ویکھ، اگلی ریت آلی اوتھے پئی تے توں ہالی اوتھے بیٹھا ایں۔ 20 منٹ ہو گئے، 20 منٹ تو ہک اٹ آئی مسیں مسیں آئی۔ آ تے پئیاں پروں ہتھ آ، توں وی ہلا لا یاری۔ میں اس دیہاڑی نہیں لینی اس۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی۔ سمجھ نہیں آندی، او ہرنی دی بچی گئی کیہڑے پاسے؟ آہ سارے جنگل، ساریاں واہیاں پھرول لئیاں، لبھدی نہیں پئی۔ ہن میں کیہڑے کچھے جاواں تے منجی کتھے ڈاہواں؟ ایہہ تاں مینوں لگدا چاچا ساگ لاندا پیا۔ چاچا، تھوڑا جیہا ساگ پٹساں۔ اوئے ہوئے، ذلیل دی بچی، آہ منجی ڈاہی ڈہوائی، ساری مودی کر چھڈی سو۔ او، اینوں کچھ نہ آکھاں، او تاں لبھی نہیں۔ چلو ایسے نال ہی، او ہئی موٹی، ایہہ ہے چھوٹی۔ ہے چھوٹی نال آندے بندہ جوان رہندا ہے، صحت مند رہندا ہے۔ لاڈو، ایہہ تاں وگا ہی او رمدا ہے، اج توں مر گئی ایں۔ لال دوپٹے والی، تیرا نام کیا ہے؟ تلک گئی ہاں جی، تلک گئی ہاں۔ ایسی کوئی گل نہیں۔ ہور سناؤ، ٹھیک ہو؟ میں ٹھیک ہاں تے میں تھوڑا جیہا ساگ تہاڈا پٹا ہے۔ توں جنا مرضی پٹ، توں میرا دل جدوں پٹ لیا، تے ساگ تے کوئی شے ہی کوئی نہیں۔ تیری شرم تے حیا کو نہیں؟ توں میرے پیوواں جیڈا ہے تے میں تیری دھیاں جیڈی ہاں۔ شرم تے حیا، او میں گھول تے پیتی وناں۔ نہ توں میری دھیاں جیڈی، نہ میں تیرے پیوواں جیڈا۔ آپاں ہکو جیڈے۔ توں گٹھی تے میں لمبو۔ توں لمبو نہیں ہے، توں ٹیلی نار والاں دا کھمبا ہے تے میں تینوں آہندی پئی توں انسان دا بچہ بن جا۔ اچھا، میں کھمبا تے توں بٹناں والے موبائل دی سم۔ اے ذلیل دی بچی آ، پیار کرنا ہر انسان نوں حق ہے، تے میں پیار ہی کیتا ہے، ہور کیتا کی ہے؟ وے چاچا، توں ودا ہے پیار کردا، جا تے قبرستان کوئی 1100 اٹ دا تے چار سلیپاں دا بندوبست کر۔ ایہہ ساریاں گلاں ہن بیکار۔ چھڈ جھگڑے تے کریے پیار، دم آوے نہ آوے۔ پراں مر عمراں دا بیمار۔ دفع پراں، کھچ دی کھچ۔ ایہہ گٹکی جیہی کردی کی ہے؟ میں اوہنوں دفع کر۔ اوسے نوں لبھ، ہرنی نوں، شیرنی نوں، ایہہ تاں لبھسی نا۔ چل ککی آلی منجی چا تے اوسے دی تلاش اچ رہو۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ سونیا جٹی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ آ جاؤ ہن کاہلا نال نا، پانی شانی پی لو تے ناشتہ نوشتہ کر لو۔ ناشتہ کر لواں، مینوں ایہہ گل تاں دس، او سر دوپہر چڑھ گئے، میں تے بھکھ نال دوہرا ہویا کھلوتا تے توں لیٹ کیوں آئی ہیں؟ لیٹ؟ او میں لیٹ اس لئی ہو گئی ہاں، میں تہانوں دسنی آں، اپنا پنڈ تے ہیگا ٹھیک، تے جیہڑا نال والا پنڈ ہے نا، اوہدے چ آ گئے نیں کتے، تے کتے جیہڑے ہیگے نیں نا، بڑا تنگ پئے کردے نیں۔ اچھا، ایہہ گل ہے بھئی نال دے پنڈ کتے ہن تے او تنگ کردے ہن۔ تے ایہہ وڈی گل کوئی نہیں۔ او بیگم جی اپنے گھرے پئی ہوئی ہے سپرے، جدوں کل آویں نا میرے لئی روٹی لے کے، تے سپرے جیہڑا دو کو روٹیاں دے اُتے چا پاویں، تے راہ جیویں کتے بھونکن، انہاں دے اگے چا سٹیں تے بھوندے لگے آوسن بھوئیں تے۔ اک منٹ، آ پھڑیں نا، میں تینوں دساں۔ تینوں پتہ ہے، اگر او کتا ہووے نا، تے اوہنوں میں وٹا ماراں، سوٹا ماراں سر چ، کوئی نہ کوئی چارہ کر لواں۔ او تے کنجر جیہڑا بندہ ہیگا، او تری جیہی لمی جیہی کڈھی پھردا ہیگا، بس ایہہ ہی آکھدا رہندا ہیگا، کدی منجی ڈاہ دیندا میرے اگے تے کدی پچھے کہہ دیندا، میں کیہڑے کچھے جاواں، میں منجی کتھے ڈاہواں؟ مینوں ایہہ دس ہاں، اوہنوں تے شرم نہیں آندی ہیگی۔ مرے، او میرے پیوواں دی عمر دا ہیگا۔ تے تینوں پتہ ہے، اپنے پنڈ دیاں کڑیاں نوں جے مینوں چھیڑیا تے ساریاں نوں چھیڑدا ہوئے گا۔ ہاں جٹی، میں تیری گل سمجھ گیا۔ او لمے جیہے نک والا تاں نہیں ہے؟ ہاں، اوہی اوہی ہے۔ تے تینوں پتہ ہیگا، اپنے تے پنڈ دیاں جیہڑیاں ہیگیاں نا، ساریاں دھیاں بھیناں ہیگیاں نیں اپنیاں۔ بالکل، اس گل چ شک ہی کوئی نہیں ہے، لیکن آہ برتن توں پھڑ، اوہندے دو پتر ہن چھڑول جیہے، تے او وی ہیگا۔ میں اوہنوں ایہو جیہا کٹاپا پانا ہے، یقین جان ساری زندگی ایہو آہندا وتسی، میں ہتھ کتھے لاواں۔ میں کہنی آں، ہتھ ہولا ہی رکھیں، مینوں پتہ وی اے کہ توں جیہڑا غصے دا بڑا کتا بندہ ہیگا۔ نہیں، ایہہ گلاں نہ کر۔ ہن میں روٹی بعد وچ کھاواں گا، پہلے اوہندے کول جاواں گا، اوہندے کول میں پچھاں گا، اوہنوں میں اس گل دی سزا دیواں گا۔ میری بیگم دے اگے پچھے ہو تے کیویں آہندا رہیا میں منجی کتھے ڈاہواں؟ اوہندی میں ایہو جیہی منجی ڈاہواں گا، ساری زندگی او منجی دا ناں نہیں لوے گا۔ تے ایہہ تے ٹھنڈا ہو جانا اے۔ چنگا، میں آپ ہی کھا لاں گی۔ آ جا، آ جا۔ اوہ، لو بھائی، او آکھدے نیں سپ نوں موت آوے تے راہ تے آندی۔ اج تیرے لے جاندے پئے، توں سانوں راہ تے ٹکر گئے۔ ٹھیکیدار صاحب، پیسے کڈھو، کم کیتے، کوئی شغل نہیں کیتا۔ او کریماں دے رنڈا، تینوں میں شغل دے پیسے دیساں، اینوں میں کم دے پیسے دیساں؟ کی مطلب اے؟ ایہدا مطلب اے کہ میں کم نہیں کیتا، میں مجرا کردا رہیاں؟ او تیرے نالوں نا مجریاں وی حق حلال دی کر تے لے جاندے نیں۔ توں ساری دیہاڑی وچ 11 اٹاں مینوں دتیاں نیں، تینوں میں کیویں پیسے دیواں؟ جس حساب نال تسی گل کردے پئے ہو، اس حساب نال تاں گالھیں بندیاں۔ پاؤ میری جھولی وچ، مڑ میں جاواں۔ ٹھیک ہے، تیرا میں حق نہیں رکھدا، جنا تیرے بندے اونا تینوں میں دیساں۔ او مڑ دیو، لیٹ نہ کرو، ساڈا حق سانوں دیو۔ اے آ 6000 روپیہ پھڑ، 4000 تیرا تے 2000 ایندا۔ جنا کہ ایہنے کم کیتا ہے، اونی اینی مزدوری مل گئی ہے۔ مستری صاحب، ساڈا 8000 بندا، 8000، چھ کیوں دیندے پئے جے؟ ایہنے کم گھٹ کیتا ہے۔ گھٹ کیڈوں کیتے؟ جتنی اک چالاکی ہوئی ہے تاں میں کیتا ہے۔ ہن ہور زور لا تے میرا توں جنازہ چواواں۔ میری گل سن لے نور نذیر، میں ابے نوں جا کے دساں گا بھئی سانوں 6000 ڈیجے، 2000 ایہنے کم ڈھلا کیتا، انہاں کٹ لیا۔ ہن ابے نوں آپ جا کے گلاں ساریاں دسنیاں نیں۔ ہن اے تاں اس بے ایمانی کیتی اے، ایہدے چ میرا کی قصور اے؟ ایہدے چ بے ایمانی والی کیہڑی گل اے؟ جیہڑے تہاڈے بندے آ، تہانوں میں دے دتے، ٹھیک ہے۔ آ ویکھ لا تیریاں کمائیاں۔ ہن چل ابے نوں جا کے دینے آں پیسے، تے انہوں نے تیرے وڈے پتر نے کمائی کیتی، 2000 دا نقصان کیتا سو۔ چلو۔ ٹر، ٹر۔ بیماری والے سیرپ تینوں جا کے میں لے دینے 6000 دے، جس نال توں صحیح ہو جاویں۔ اچھا۔ کیویں لکا بیٹھا، میرے والی چا کے گاجنی تے نہیں کھاندا پیا، برف والے سوہیا؟ چپ کر ذلیل دی بچی، اگے میں بڑا پریشان بیٹھا ہویا۔ دو کاروبار کیتے، دوواں تے ناکام ہو گیا۔ کی کاروبار کیتے نیں؟ میں تینوں دساں۔ لگدا تے نہیں کاروبار کیتا، مینوں امید کوئی نہیں توں کاروبار کو کریں۔ آ ہک جو کر بیٹھا، آ تینوں پرنا تے لیاندا ہے، تے ذلیل ہو گیا۔ ذلیل توں کتھے ہو گیا؟ ذلیل تاں میں ہو گئی، میریاں بیڑیاں وچ وٹے پے گئے، کہندا میں ذلیل ہو گیا۔ تینوں میں کیویں ذلیل کیتا؟ میں تینوں پرنا تے لیاندا ہے؟ آ میرے ماں پیو تینوں پرنا تے لیاندا، میرا تے دل ہی کونی آ۔ ڈولی چا تے لئی آندے، میرا تے دل کردا اگے اگے بھجا بھجا جاواں تے کدوں نس ہی جاواں۔ نسیا کیوں نہیں آئے؟ میں کیہڑے تیرے پیر پھڑے آن جو میرے نال نکاح پڑھ۔ او میں ہن تینوں کی آکھاں، دل تے کردا میں لتر لواں لاہ۔ لتر لاہ تے بھاویں پا، کیوں اگوں میرے نال تھوڑے آ، تیرے شرم کوئی نہیں، حیا کوئی نہیں۔ کی کیتا؟ میں تہاڈی کدھ ٹپ گیا؟ کدھ ٹپن جوگا ہوویں آ تے پچھلے مہینے بانہہ نی تہاڈی کدھ توں پھدینا۔ انہاں گلاں نوں چھڈ، انہاں گلاں نوں پی جا، جویں پچھلی گل پی گیا۔ میری سوانی روٹی لے کے بہن آندی پئی آئی میرے مگر۔ اچھا۔ اے راہ چ اوندے کول گیا منجی لے کے، تے اونوں آہندا، میں کیہڑے پاسے جاواں، میں منجی کتھے ڈاہواں؟ کدے اوندے اگلے کچھے ڈاہندا تے کدے اوندے پچھلے کچھے ڈاہندا۔ آ کیوں وانگی دے منہ والیا، تینوں غیرت کوئی نہیں؟ آ تہاڈیاں عزتاں کوئی نہیں؟ آ توں میری اج عزت نوں ہتھ پا لیا، حالانکہ سارا پنڈ تہاڈی عزتاں نوں ہتھ پاندا۔ او میں کدوں تیری سوانی دے منجی کدے اگوں ڈاہندا رہیا، کدے پچھوں ڈاہندا رہیا؟ جھوٹ بولدا توں۔ ویکھ بڈھا باندر ہن کوڑ ماری جاندا، نہ تینوں توں ویکھیا نا، تینوں کوئی نہیں پتا، میں گھر بیٹھی ہاں، میرے نال گھنی سوہنی ہے، لوکاں دی عزتاں نوں کیوں ویکھدا ہے؟ جھوٹ ماردا ذلیل۔ تیرے آپ جیہڑے پتر ہن، پتر وی نکمے تے پیو وی نکما۔ ویکھ لوکاں دی عزتاں بھالدے ہن، کم نہیں کردا، آہندا میں بڑا وڈا کاروبار شروع کیتی کھڑا۔ اے کاروبار شروع کیتی کھڑا۔ اوئے ایویں کردار تے گھر نہ پٹیا کرو اوئے۔ اوئے الٹا میں گھر پٹن آیا کھلوتا، میں تیری سوانی نوں چھیڑن نہیں آیا، میری بہن ہے الحمدللہ، میں اونوں تیرے کالے کرتوت دسن آیا کھلوتا۔ ایویں گل دسی جانا توں۔ میری بہن، گل سن لے، میں اس بندے نوں چھڈنا نہیں، میری اکھی تے خون اتریا پھردا ای، میں اے بندے نوں مار دینا ای۔ اک واری رک جا، اینوں توں نہیں سزا دینی، اینوں سزا میں دینی۔ دے مڑ سزا میری اکھی دے سامنے۔ میں اینوں سزا دے لینی ہے، میں ایندے گھرے نہیں رہنا، نہ اج نہ کل۔ ہک کن والا کھوتا ویکھ نا کیویں دا کاروبار باہر کردا۔ ہن میں پیکیاں تے جاندی پئی آں۔ جے توں پیکیاں تے جاسی تے میں کتھے جاساں تے منجی کتھے ڈاہساں؟ توں بھیڑے گدڑ تے کماندے چا کے باہ، منجی اوتھے پا۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔